السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعد، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله بڑے جوش اور جذبے اور لگن دینا
پروگرام دے اندر اللہ پاک دے وداد دے واسطے تشریف فرما ہو اللہ سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے وچ قبول فرمائے میرے برادر دنیا جہان دے اندر تمام انسانوں کے نالوں انبیاء افضل نے اور انبیاء دے وچوں آمینہ دے لال افضل نے اور ساڈا ایمان ہے کہ انبیاء دے بعد اس کائنات دے خاکی فرش تے اگر عظمت رفعت اور بلندی والی کوئی جماعت ہے پھر وہ صحابہ کی جماعت ہے، بالخصوص ہے جڑے ایام چل رہے ہیں ہر مسلمان طبیعت اجازت نہیں دیتی، دو دن کو مسلسل بخار گلا
Oh,
اعلان کرتے ہیں اللہ میں تیری رضا دے واسطے تیرے دین دے طالب علم مہمان بنائے اللہ اس کھانے دے وچ برکت دوں فرمائے رچ کے صحابہ نے کھانا کھایا حضرت ابوبکر صدیق فرماندے نے میں دیکھیا وہ طالب علم کھانا کھاندے جا رہے نے برتن چوں کھانا مک گئی اے ولی دے ولی دی کرامت تے ولی دی دعا دی اسلام دے کول آدھے ہوئے تے عرض کرن لگے حضور مینوں نہیں پتا کھانا پہلے زیادہ سی کہ کھان تو بعد زیادہ انداز دیکھیے اللہ دے ولی ہر جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے بعد دوسرا نمبر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت عمر میرے نبی دے صحابی ہوئے حضرت عمر میرے نبی دے مرید بھی نے حضرت عمر میرے نبی دی مراد بھی نے حضرت عمر میرے نبی دے سسر بھی نے ہر پہلو اپنی جگہ تے تسلیم کیجئے کہ امام عمر اللہ دے ولی اے ولی صحابہ ولی تے انہاں ولیاں دی کرامت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مصر جو تو آپ کے دور کے وچ فتح ہویا ہے صحابہ نے فتوحات کے بعد جب شہر کے وچ داخل ہوئے ایک بونا شہر ہے مصر کا اٹھ میں تو اگر سلطا بیٹھے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ پوچھن گے کی گل ہے اے جی نیل دا پانی سک گیا دریائے نیل پریشان کیوں کہن لگے ہر سال دریائے نیل سک گئے ایک نوجوان کماری لڑکی دلہن بنا کے اسی بلی چڑھانے قربانی دینے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے امیر المومنین جی نو خط لکھ دیا جدو حضرت عمر نو خط موصول ہویا ساری صورت حال دیکھی حضرت واپس ایک خط لکھوان دیا بسم اللہ الرحمن الرحیم اے خط خطاب دے بیٹے عمر اللہ دے بندے دی طرف ہوئے اے دریائے پتہ لگا تو ہر سال خوش ہوں میں دل لڑکی دی قربانی دے نال چل میں دریائے نیل جے تو رب دے حکم دے نال چل میں عمر تینو آڈر دے رہے نے رواں ہو جاؤ تے جے تو اپنی مرضیاں دے نال چل میں تے سانو تیرے چلن دی لوڑ حضرت دی نصیحت دے مطابق وہ خط دریائے نیل دی ریت دے وچ دبا دیتا اٹھائیے ہسٹری آف اسلام حضرت امیر المومنین دی کرامت جب یہ فٹ دی ہائٹ تے فارم نیل دریا جاری ہو اور ایسا جاری ہویا ہے اج تک دوبارہ دریائے نیل کدے رکے ہی میرے عمر اللہ دے ولی نے تے اے ولی دی کرامت دی حضرت عمر دا ہی دور ہے ہزاراں میل دور جنگ چل رہی ہے جمعے والا دن جمعے دا وقت ہے امیر المومنین منبر تے کھڑے اچانک اپنا موضوع چھوڑ کے گفتگو چھوڑ کے تے فرما لگے یا ساریا تل خبر ساریا سنیا ذرا پہاڑ وال دھیان کر حضرت ساریا رضی اللہ عنہ اس لشکر کو کمان کر رہے سن یا ساریا تل جب کافی دیر بعد جب جنگ کو واپس ہوئے فتوحات کی تفصیلات سنائی جا رہی
دن جمعے والا دن سی جمعے کا ٹائم سی تے اسی ہے تے ہزار میل دور تے میرے کناں دے وچ تہاڈی آواز پئی ساری آ پہاڑ ول تیرا ہوندا ہے دیکھیے مدینہ پاک کتے جنگ دا میدان کتے حضرت دی منبر رسول تے دتی گئی آواز ڈائریکٹ رب نے سنا دتی وجہ کی ہے عمر صرف صحابی نہیں رب دے ولی نے تے اے ولی دتا اگے مجمع الزوائد نامی جی صفحہ 396 نبی پاک دے صحابی نے حضرت ابو ترصہ رضی اللہ تعالی اسفلام دے علاقے دے وچ انہاں دا بیٹا گرفتار ہویا روم چلا گیا عیسائیاں دی قید دے وچ جا گیا حضرت ابو ترصہ روزانہ روم دی طرف منہ کر کے ایک اونچی دیوار تے کھڑے ہو کے تے فرماندے پتر نماز دا وقت ہو گیا ہزار میل دا ڈسٹینس ہے پتر نماز دا وقت ہو گیا کئی مہینے دے بعد انہاں دا بیٹا رہا ہو کے گھر آیا کہن لگا ایک گل بڑی عجیب ایک تے عیسائی ملک دے وچ مکان دا کانسیپٹ کوئی نہیں سی دوسرے نمبر مینو کام کوٹھی دے وچ بند کیتا جتھے نہ دل دا پتا نہ رات دا پتا تعجب ہے ابو جان جدوں بھی نماز دا وقت ہوندا مینوں تے پتہ ہی نہیں سی لگدا میرے کناں دے وچ میرے ابو دی آواز ہوندی پتر نماز دا وقت ہو تعجب نہ کیجیے اے موبائل انسان دی اجازت نہ اے ٹیکنالوجی یہ آواز 340 میٹر پر سیکنڈ تے دی فریکوئنسی چل رہی ہے اے تہاڈے ہاتھ دا بنایا موبائل تے تعجب نہ کرے ادھر صحابہ رب دے ولی نے تے اے ولیاں دی جھٹا آخری بار دلائل النبوہ امام مہدی رحمہ اللہ نے ایک روایت نقل فرمائی او جڑی فارس دی جان ہوئی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی اس علاقے دے وچ پہنچے دریا دے کنارے تے شہر والے وچ چال چل گئی شہر دے وچ جتنیاں کشتیاں سن ساریاں دوسرے کنارے تے پہنچا دتیاں ہن مسلمان فوجیاں نے دریا کراس کرنا ہے حالات بڑے عجیب نے حضرت عمر بن عاص رات سوتے رب دے ولی نو خواب آیا کہ دجلہ دیاں موجاں دے اتے ہی گھوڑے پر آ رہا ہے صبح ہوئی آپ نے فوجیاں نو حکم دیتا جنہیں واپس جانے چلا جائے میں حکم دینا کہ دریا دیاں موجاں دے سواریاں نو دوڑا دیتا جائے 600 سے آپ اگے بڑھے حضرت عمر بن عاص خود کہنا کیوں کمان کر رہے ہیں دریائے دجلہ کا پانی ہے تے اتنے صحابہ رب دے ولیاں دے گھوڑے دوڑ دے ہی جا رہے ہیں اقبال نے کیا سی دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے پہلے سلمان میں دوڑا دیے گھوڑے ہم نے کس کی ہے پر سے سنم سے میں ہوئے رہتے تھے منہ کے بل گر کے ہوبر تاہو احد کہتے تھے
Thank you.